میرا غزلاں دا مجموعہ ایش ٹرے 1975 وچ چھپیا۔ اوہدے چوں اک غزل پیش کر رہیا۔ انج اکھ مٹیندی جاندی اے، انج اکھ مٹیندی جاندی اے اس جیون دیاں راہواں تے، جیوں کوئی مرنا سوں جاوے سر رکھ کسے دیاں باہواں تے۔ انج اکھ مٹیندی جاندی اے اس جیون دیاں راہواں تے، جیوں کوئی مرنا سوں جاوے سر رکھ کسے دیاں باہواں تے۔ صدیاں توں چھپدی آئی اے، ایہہ اج دی خبر انوکھی نہیں۔ صدیاں توں چھپدی آئی اے، ایہہ اج دی خبر انوکھی نہیں۔ میرے وڈیاں نے وی سنیا سی، ہے نھیر اخیری ساہواں تے۔ من لینا مننی پیندی اے، جیوں سینٹر چوک دی بتی دی۔ مر جاواں میں بن آئیوں ہی، جے مرضی کرنی چاہواں تے۔ میں بلب نہیں جیہڑا بلدا رہاں تے نکلے نہ دھوں اکا ای۔ میں دیوا ہاں دکھ درداں دا، دھوں لکھیا اے میریاں آہواں تے۔ کل تیکن تے ہر سوہنی شے دلڑی نوں ولوندر لیندی سی۔ تنویر، اج کوئی چیز وی تے نہیں چڑھدی پئی نگاہواں تے۔ ایش ٹرے وچوں اک غزل۔ جتھوں دی میں لنگھیا ساں، اوہ پکی تھاں سی کہندے نیں۔ تاہیوں ای تے دل نوں وہماں دے جن چمبڑے رہندے نیں۔ کی ہویا جے میں وی ایتھے نیوں کے وقت گزار رہیا؟ ایتھے جتھے کہ دریا وی نیویں تھاں ول وہندے نیں۔ ایتھے جتھے کہ دریا وی نیویں تھاں ول وہندے نیں۔ راتیں اک سخیے نے مینوں گل نتار کے دسی اے۔ سہندے نیں جو دکھ مڑ اپنی ہتھوں سہندے نیں۔ سانوں تے اج توڑی کوئی ایہہ جیہی پوڑی لبھی نہیں۔ کتھوں چڑھدے نیں لوکی تے کتھے جا کے لہندے نیں۔ اس دنیا دے راہیاں دی تنویر سدا توں عادت اے، اوسے دی جڑ کٹن جیہڑے رکھ دے ہیٹھاں بہندے نیں۔ اوسے دی جڑ کٹن جیہڑے رکھ دے ہیٹھاں بہندے نیں۔